لك الحمد كما ينبغي لجلال وجهك ولعظيم سلطانك يا حي يا قيوم برحمتك نستغيث يا الله يا رحمن يا رحيم يا كريم يا حي يا قيوم برحمتك نستغيث اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة رب اغفر وارحم أنت خير الراحمين رب اغفر وارحم أنت خير الراحمين اللهم اغفر لنا ولهم يا رب العالمين اللهم اغفر لحينا وميتنا وشاهدنا وغائبنا وصغيرنا وكبيرنا وذكرنا وأنثانا اللهم من أحييته منا فأحيه على الإسلام ومن توفيته منا فتوفه على الإيمان اللهم لا تحرمنا أجره ولا تفتنا بعده رب اغفر وارحم أنت خير الراحمين اے میرے اللہ اپنی رحمت نال جتنے بھی مسلمان مرد عورتاں فوت ہو گئے سب نو معاف فرما یا اللہ ساری مامی جان نو معاف فرما دے خالہ جان نو معاف فرما دے والدین نو معاف فرما دے اے میرے اللہ مولانا محمد علی فوت ہو گئے اللہ انہوں معاف فرما بھائی رمضان ڈرائیور اللہ انہوں معاف فرما دے اے میرے اللہ جتنے بھی مسلمان مرد عورتاں فوت ہو گئے اللہ سب نو معاف فرما یا اللہ جب تک زندہ رکھنا اپنی توحید تے قائم رکھنا اے میرے اللہ جب موت آئے کلمہ نصیب کرنا خاتمہ بالخیر فرمانا اے میرے اللہ جتنے بیمار نے سب کو شفا عطا فرما یا اللہ جتنے مسلمان مرد عورتاں بچے بوڑھے جوان گھراں دے اندر یا ہسپتالاں دے اندر روحانی جسمانی طور تے بیمار نے اللہ اپنی رحمت نال سب کو شفا کاملہ عطا فرما اے میرے اللہ مشکلیں آسان فرما دے تنگ دستیاں دور کر دے اللہ مشکلیں آسان کر دے تنگ دستیاں دور کر دے بیماریاں نو شفا مند تبدیل کر دے اللہ رزق حلال عطا کر دے حرام تو بچن دی توفیق عطا فرما اے میرے اللہ اس مسجد مدرسے نو قیامت تک آباد فرما یا اللہ اس مدرسے نو سڑے والد محترم مولانا عبدالخالق سرفی رحمت اللہ علیہ انہاں واسطے صدقہ جاریہ بنا اللہ نو جنت وچ اعلی مقام عطا فرما اے میرے اللہ سڑے والدین نو معاف فرما دے یا اللہ جنہ جنہ دے والدین فوت ہو گئے نے اللہ انہاں دے والدین نو معاف فرما دے جنت وچ اعلی مقام عطا فرما دے یا اللہ جنہ دی حالے تک شادی نہیں ہوئی اللہ زندگی دن ایک ساتھی عطا فرما دے یا اللہ جنہ ان اولاد نہیں اپنی رحمت نال نیک صالح نرینہ اولاد عطا کر دے یا اللہ جنہ کل بیٹیاں نے نیک بیٹے بھی عطا کر دے یا اللہ جنہ کل بیٹیاں موجود نے اکھاں دی ٹھنڈک بنا دے یا اللہ جنہ دے بچے جوان نے رشتے ناتے آسان کر دے اچھے گھر عطا کر دے اچھے رشتے عطا کر دے ساری زندگی دا سکھ چین نصیب کر دے مصیبتاں پریشانیاں آزمائشاں تو بچا لے اے میرے اللہ تمہیں جہان آباد کر دے تمہیں جہان دیاں کامیابیاں نصیب کر دے ربنا تقبل منا انک انت السمیع العلیم یا اللہ ساڑھے ملک پاکستان دی خیر فرما عالم دنیا عالم اسلام دی خیر فرما اے میرے اللہ فلسطین دے مظلومہ دی مدد فرما ظالمہ نو نیست و نبود کر دے ظالمہ نو تباہ و برباد کر دے مسلمانہ دے اندر غیرت پیدا کر دے حمیت پیدا کر دے اتحاد پیدا کر دے اتفاق پیدا کر دے اے میرے اللہ دنیا و آخرت دی کامیابیاں نصیب کر دے وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ واصحابہ اجمعین.